9 پتر دیتے نے اور اس تو بھی اگلی گل 9 دے 9 قرآن دے حافظ بن گئے نے 9 دے 9 قرآن دے حافظ بن گئے نے اللہ دا واسطہ دے اپنی اولاد وچوں رب نے جنی اولاد عطا فرمائی ہے اللہ نے بیٹے عطا فرمائے نے 2 پتر نے تے ایک نو قرآن دا حافظ بنا دیو 4 بیٹے نے تے ایک نو قرآن دا خادم بنا دیو بیٹیاں نے تے ایک نو قرآن دی قاریہ تے قرآن دی حافظہ بنا لو مار سارے جانا صدا کسے دنیا تے پہ نہیں رہنا کوئی ایک تے بچہ انج دا چھڑ کے جائیے ساڑھے مرن دے بعد کدی تے رات دے سناٹے اندر ہاتھ چک کے جدوں سارے ستے ہون 2 رکعتاں مالک دے سامنے پڑھ کے ہاتھ چک کے آکھے رب رحمہما کما ربیانی صغیرا کوئی ایک بچہ تے انج دا چھڑ کے جائیے ساڑھے مرن دے بعد ساڑھیاں دعاواں ساڑھے مرن دے بعد ساڑھے واسطے التجاواں ساڑھے مرن دے بعد اپنے مالک دے سامنے ساڑھے واسطے مالک کولو التجاواں کردہ بچہ نظر آئے اس واسطے امانت نے ساڑھے کول اولاد بھی ساڑھے کول اللہ ذوالجلال دی امانت ہے انہاں بچیاں نو دین والے پاسے لگاؤ انہاں بچیاں نو قرآن والے پاسے لگاؤ قرآن حافظ بناؤ قرآن دے قاری بناؤ رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الى اہلها وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ إِنَّ اللَّهَ نِعِمَّا يَعِظُكُمْ بِهِ إِنَّ اللَّهَ كَانَ سَمِيعًا بَصِيرًا واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، ایک سال دے طویل عرصے دے بعد جو معزز مہمان ساڈے کول آیا ہے، رحمتاں برکتاں لٹاندا ہویا بہت جلد ساڈے تو الوداع ہو رہے ہیں۔ بڑے خوش بخت اور خوش نصیب وہ لوگ نے
کہ جنہاں نے انہاں دناں اور راتاں کولوں صحیح معنی دے اندر فائدہ اٹھایا، اپنے خالق و مالک نو راضی کیتا ہے، اپنے گناہاں نو بخشوایا، اپنے آپ نو جہنم تو آزاد کروا کے جنت دا حقدار بنایا، بڑے خوش نصیب نے۔ اور اللہ ذوالجلال والاکرام اس ماہ مبارک دے آخر تے اعلان فرمان گے کہ فلاں فلاں خوش نصیب نے جنہاں نو میں جہنم تو آزاد کر دیتا ہے، جنت دا حقدار بنا دیتا ہے۔ دعا فرماؤ اللہ ان عظیم تے خوش نصیب لوگاں چ ساڈا بھی نامہ شامل فرما لے۔ اللہ ذوالجلال والاکرام جنہاں نو جہنم تو آزادی عطا فرمان گے، اللہ اونا خوش نصیباں دے اندر اس لسٹ دے اندر ساڈا بھی نام شامل فرما لے۔ تو میرے بھائیو، میرے برادر، اے ماہ مبارک اللہ ذوالجلال والاکرام دی طرفوں بہت بڑی مالک دی کرم نوازی اور بہت بڑی مالک دی مہربانی، جو ایام بڑے مختصر باقی رہ گئے نے انہاں دے اندر کوشش کریے اپنے خالق تے اپنے مالک نو منائیے۔ اس مالک دے بے شمار انعامات دے وچوں بے شمار احسانات، ویسے تے بندہ اپنے مالک دے ان انعامات دے بدلے اپنے مالک دا شکریہ ادا کرنا چاہے، ساری زندگی سر سجدے اندر رکھ کے گزار دے، او دا حق ادا نہیں کر سکتا۔ وہ شکر ادا کرنا تے بات دی بات ہے، اسی تے اس مالک دے انعامات نو گن ہی نہیں سکتے، بلکہ خود قرآن کہہ رہے ہیں، اللہ ذوالجلال فرمان دینے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ قرآن ماشاءاللہ آج مکمل ہو گیا، کنے سنا ہے ماشاءاللہ، اے دونوں حافظ صاحبان اللہ انہاں شہزادیاں دیا عمریں برکتہ نصیب فرمائے، اور اللہ انہاں قرآن دے قاریاں قرآن دے حافظانوں اور زیادہ اپنے دین دا خادم بنائے۔ مبارکباد دے مستحق نے جنہاں قرآن پاک سنایا، خوش نصیب وہ لوگ جنہاں قرآن پاک نماز تراویح دے اندر سماعت کیتا ہے، اور شیخ مولانا محمد سردار عابد حفظہ اللہ اور انہاں دے بیٹے مولانا سفیان حفظہ اللہ اور محمد حسین سردار اور دیگر ماشاءاللہ اس مسجد انتظامیہ دے حاجی محمد جاوید اللہ رکھا اور دیگر احباب، دعا فرماؤ اللہ سارے دیا محنتاں کوشاں اپنے دربار اندر قبول فرما لے۔ غور کرے جدرا اللہ دے قرآن دے الفاظ دے، اللہ ذوالجلال فرمان دینے وَإِن تَعُدُّوا، کہہ دیو ہمت کرو، ودی نو ڈر کوئی نہیں، آئی گئے ہو ماشاءاللہ، سارا مہینہ سنے دی آواز ذرا ٹھیک کرو، ایکو بند کر کے آواز کھولو، سارا مہینہ ماشاءاللہ تسا قرآن پاک دل لگا کے پیار محبت نہ سنے ہیں۔ اللہ ذوالجلال فرمان دینے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اللہ فرمان دینے تسی ساڑے انعامات نو گینی نہیں سکتے، شمار ہی نہیں کر سکتے، اور اس مالک دے کتنے انعامات دے احسانات نے۔ اللہ دے قرآن دے ایک اور مقام سے معاد فرمانا، رب العالمین فرما رہے نے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا
خالدین فیہا لا یبغون عنہا ولا قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا۔ اللہ ذوالجلال فرما رہے نے اتنے زیادہ ساڑھے رحمتاں دے برکتاں دے فضل دے اتنے زیادہ کلمات نے یا اللہ اگر اسی اونا نو لکھنا چاہیے کنہ کو دنیا دا ساز و سامان کنی کو سیائی لگ جائے گی کنیاں کو کلمہ کام دے جان گیا۔ اللہ ذوالجلال بس انہوں رہن دو چھیڑیا جنہوں سپیکر نہ چھیڑے اللہ ذوالجلال والی کرام دے ذرا ایتے ارشاد فرما دیا ہونا کنی کو سے آئی چل جائے گی تے تواڈے کلمے لکھے جان گے۔ اللہ فرما دے نے سمندر دے پانی نو سے آئی بنا لو لکھنا شروع کر دیو ایک سمندر دا پانی ختم ہو جائے او دے اندر اونا ہی ایک دوجا سمندر پا دیو لکھ دیا ایک سمندر مک جائے گا دوجا سمندر ختم ہو جائے گا رب دے کلمے پھر بھی ختم ہونے نہیں۔ قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو وَلَوْ أَنَّمَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةُ أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَاتُ اللہ ذوالجلال فرماندے نے روئے زمین تے جننے درخت نے مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک اچھا سائنس نے بڑی ترقی کر لئی ہے آج تک کسے سائنسدان نو اے پتہ لگا کہ سمندر وچ پانی کنے لیٹر ہے پتہ ہے کسے اور یہ نہیں بولتے جی میں سارے نو ہی پتہ ہے کسے نو پتا نہیں سمندر چ پانی کنے تے کسے نو پتا نہیں زمین دے سینے تے درخت کنے کونے اللہ فرماندے نے مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک روئے زمین دے جنے درخت نے انہاں سارے درختاں دیاں کلمہ بنا لیاں جان پھر ایتھے ہی بس نہیں فرمایا سمندر دے پانی نو سیائی بنا لو ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں پانچ نہیں چھ نہیں اللہ فرماندے نے 7 سمندران دا پانی سیائی بنا لو تے روئے زمین دے سارے درختان دیا کلمہ بنا لو لکھ دے جاؤ لکھ دے جاؤ لکھ دیا کلمہ ٹوٹ جان گیا سیائیاں مک جان گیا پر میرے رب دے کلمے پھر بھی مکن والے نہیں یعنی اللہ ذوالجلال والی کرام دے اتنے زیادہ انعامات اتنے زیادہ احسانات نے سونےو ایک ایک انعام تے اگر اسی نظر دوڑائیے آسمان تو لے کے زمین دے سینے تک ساری کائنات دے نظام تے نظر دوڑائیے آسمان تے چمک دے ستارے اللہ ذوالجلال دا انعام نے آسمان تے چمک دا چاند تے سورج مالک دا ساڑھے واسطے انعام ہے میں قربان جاما پہاڑ دریا تے سمندر یہ ساری مالک دیاں مہربانیاں نے زمین دا ذرہ ذرہ تے زمین دا چپا چپا اس مالک دیاں کرم نوازیاں تے مہربانیاں نے او دے انعامات نے اچھا ہونا تو علاوہ اپنے سر دے والاں تو لے کے پیراں دے نوہاں تک اپنے جسم دے نظر دوڑا لے
ایک ایک شے اللہ ذل جلال والی کرام نے سانو بطور نعمت بھی عطا فرمائیے تے بطور امانت بھی عطا فرمائیے. آ نعمتاں ساڈے کول اللہ ذل جلال دیاں اکھاں نعمت بھی نے اکھاں امانت بھی نے, ہاتھ نعمت بھی نے ہاتھ امانت بھی نے, پیر نعمت بھی نے پیر امانت بھی نے, کان نعمت بھی نے کان اللہ ذل جلال دی طرفوں ساڈے کول امانت بھی نے. ایک ایک نعمت ایک ایک مہربانی تے غور کر. اللہ دی قسم سر سجدے ہو چکن نو دل نہیں کرے گا جے بندہ اپنے مالک نو کتے پہچانن دی کوشش کر لے. اور تائی صاحب دل نے ایک بڑی پیاری گل کی تھی, تارے اندے بل دے نی چراغ تیرے واسطے. او بندیا تارے اندے بل دے نی چراغ تیرے واسطے, تارے اندے بل دے نی چراغ تیرے واسطے, میوے اندے پکے ہوئے نی باغ تیرے واسطے, امب تیرے لئی نے انار تیرے واسطے, کیلا ہری چھال دا تیار تیرے واسطے, بجاں دودھ دیندیاں سفید تیرے واسطے, مکھیاں بنا دیاں نی شہد تیرے واسطے, کہا اتے پیندیا تریل تیرے واسطے, رات دیاں رانیاں رویل تیرے واسطے. اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے, آمنہ دلال جیا رسول تیرے واسطے. اے کی نہیں کیتا اے غافلہ کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے, آمنہ دلال جیا رسول تیرے واسطے. لکھاں جیا اکوئی کروڑاں جیا اکوئی ارباں کھرباں جیا اکوئی, احسان کردگار دا فیرے او دا بندیا تو شکر نہیں گزار دا. نعرہ تکبیر, شیر ربانی, نعرہ حبیب ربانی, نعرہ مصطفیٰ. اپنے مالک دیاں مہربانیاں تے ذرا غور تے کرنا. ایک ایک شے اللہ ذل جلال والی کرام نے سانو بطور نعمت عطا فرمائیے, بطور امانت عطا فرمائیے. پروانیوں قرآن دیوں ذرا غور فرمایا دے, اکھاں کڈی وڈی نعمت نے, اتنی بڑی نعمت ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد. ذرا پیار نہ کہو صلی اللہ علیہ وسلم. قیامت دا دن رب العالمین دا دربار لگا. تو انہوں بتانا بنی اسرائیل دے جیڑے لوگ گزرے نے بڑیاں لمبیاں لمبیاں عمرہ, اور یہ ہوئی وجہ صحابہ نے نا نبی علیہ السلام نو گزارش کی تھی سونیو اونا دی عمر 200 سال 300 سال 400 سال 500 سال لمیاں عمرہ تے سونیو ساڑی عمر. نبی علیہ السلام نے فرمایا ایس امت دی اوسط عمر 60 تو 65 سال ہے. اور تسی ویکھ لو اج کل اللہ ماشاءاللہ کوئی 80-90 نو پہنچے, جیڑا 90 نو پہنچ جائے نا وہ تے کتے پرونا ٹور جائے تے لوکی بڑے حیران ہو کے ویندے نے تو اجے لگائی پھرنا. ہاں لوکی حیران ہوں دھرو تو اجے بھی لگا پھرنا. یعنی ایس امت دی اوسط عمر نبی علیہ السلام نے فرمایا 60 تو 65 سال ہے. تے سونے ساڑی تے پھر عمر ہی کوئی نہ ہوئی, ساریاں نیکیاں او لے گئے, اجر او لے گئے, ثواب او لے گئے. تے اللہ ذل جلال والی کرام نے اپنے محبوب تے قرآن نازل فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ. نصیباں والیو پاگاں والیو مقدراں والیو اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ. فیصل آبادیوں ہر مسجد دے اندر پروگرام ہو رہا, ہر مسجد دے اندر درس قرآن ہو رہا, ہر مسجد دے اندر قرآن و سنت دیاں بہاراں لگیاں نے, رونقاں لگیاں نے. کسے نو پوچھو جناب کدھر آئے ہو, آندا جی لیلۃ القدر
القدر لب دے پھرنے کدھر آئے ہو ساری رات نفل پڑھ دے آندہ میں لیلۃ القدر تلاش کر رہا ہوں ساری رات قرآن دیاں تلاوتاں کر دے اچھا دعا کرو ہاں اللہ اج دی رات نو ہی لیلۃ القدر بنا دے آمین کہہ دیو مالک اگے تے مشکل کوئی نہیں نا اللہ کرے آج دی رات ہی لیلۃ القدر بن جائے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے قرآن پاک نازل ہو رہا ہے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ یعنی صحابہ نیکیاں لب دے پھر دے ثواب لب دے پھر دے اللہ دا قرب حاصل کرنے واسطے رستے تلاش کر دے پھر دے بلکہ مینوں یاد آیا ایک موقع تے نا غریب جڑے صحابہ سن نا نبی علیہ السلام دے حضور دے کول آئے تے آ کے کہن لگے حضرت نمازاں اسی بھی پڑھنے ہاں تے جڑے مالدار نے سرمایہ دار نے وہ بھی پڑھتے نے روزے اسی بھی رکھنے ہاں تے وہ بھی رکھتے نے باقی نیکیاں دے کام اسی بھی کرنے ہیں تو بھی کردے نے حضور بہتا ثواب تے پھر او لے گئے اسی تے ماڑے بندے ہیں نہ اسی زکات دین جوگے انہاں ساڈے کول مال ہی نہیں نہ اسی کو پیسہ خرچ کرن جوگے تے ثواب تے سارا او لے گئے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے گل سنو میں توانو ایک راہ دساں میں توانو ایک طریقہ دساں جی حضور ارشاد فرماؤ آپ فرماندے نے ہر نماز دے بعد پڑھیا کرو 33 دفعہ سبحان اللہ اسی تے سلام ایدر پھیر کے تے دوجے پاس جے پورا نہیں پھیریا ہوندا تے جتی پھڑ کے جو نکلن دی کوشش کرنے ہیں وہ 4 منٹ سانو ایتھے بہنا نہ پے دے حالانکہ نبی علیہ السلام نے فرمایا جنی دیر تک نماز والی جگہ تے بیٹھے رہو گے نماز دے انتظار اندر بے شک بیٹھے رہو پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا انج سمجھو تسی نماز دی حالت وچ بیٹھے جب تک نماز پڑھ کے فارغ ہو کے نماز والی جگہ تے بیٹھے رہو ذکر اذکار کر دے رہو اللہ اللہ کر دے رہو میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اونی دیر تک اللہ دے فرشتے تواڈے واسطے رحمت تے برکت دیاں دعاواں کر دے رہندے نے اسی تے سلام پھیر کے انج نکلنے آئے جی میں تھلے سلاب آ گیا پانی آ گیا تے کپڑے بھیجنا جان سونے ہو تھوڑا جا وقت 24 گھنٹے چوں کوئی 24 منٹ یا اپنے رب نال تعلق جوڑن واسطے کڈ لیا کرو 24 گھنٹیاں وچوں کچھ منٹ اپنے مالک دی یاد واسطے اپنے خالق دی خوشنودی حاصل کرنے واسطے ہر بندہ جنت کر دینا پر جنت جان واسطے سانو کوئی محنت بھی تے درکار ہے جنت جان اور جانا ہے بے انشاءاللہ کبو انشاءاللہ تو اڈا جے فیصلہ بات چھڑنو جی نہیں کرتا کبو انشاءاللہ اچھا دعا کر لو اللہ جی میں سانو ایتھے کٹھیاں فرمایا دے انجی جنت الفردوس جے کٹھیاں فرما دے میرے مالک تیرے اگے مشکل کوئی نہیں اور ایک گل ہور بھی ذہن چ رکھیا دے انشاءاللہ اساں جنت جانا ہی جانا وہ دی وجہ ہے تسی آکھو گے بھی تو کیڑا پٹا لکھا کے آئے وہ دی وجہ ہے وے کہ رب العالمین نو اے پتہ ہے اے کملے رملے جویں دے بھی نے مر جاندے نے میری توحید اندر شرک دی ملاوٹ برداشت نہیں کرتے انہوں پتہ ہے جویں کیویں دے بھی نے مرنا گوارا کر لیندے نے میرے محبوب دی سنت اندر شرک دی سنت اندر بدعات دی ملاوٹ برداشت نہیں کر دے اس واسطے چلے جانا اور میں کہا کرنا ایتھے رونقاں بہاراں لگیاں نے مسجد فردوس مسجد ہی فردوس تے جانا بھی انشاءاللہ جنت الفردوس وچ اگے چھوٹی جی مسجد سی مولانا سردار عابد صاحب فرما رہے سن ماشاءاللہ ہن تو سی ہو گئی ہے دعا فرماؤ اللہ انہوں ہور وڈیاں کر چھڑے آمین کہہ دیو اللہ دے کار ماشاءاللہ رونقاں بہاراں اور بڑے خوش نصیب وہ لوگ نے جڑے انہاں گھراں دی آبادی واسطے کی نے جی اللہ رکھا حاجی جوید اللہ رکھا ماشاءاللہ اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے انج دی مسجد صدر اے ہی پھوت ہاں ماشاءاللہ 10 رہنے 11 مہینے اچ ماشاءاللہ مسجد دی تکمیل ہو گئی دعا فرماؤ اللہ اس اپنے گھر دے بدلے
جنت دے گھر نصیب فرما دے رونقاں تے اوتھے لگیاں ہونیاں نے وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ تسی اجے ہونے ہی ٹھلے ٹھلے ہو جے مولانا سردار احمد دا خطاب انشاءاللہ ہونے والا ہے غور کرے آدھے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی صدا رہن والی جوانی ہوے گی ذائقے مچھی دے لذیذ دے قرارے ہونگے ذائقے مچھی دے لذیذ دے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور گل بڑی پیاری کر دینے داڑھی مچ گولو شکل بے نیاز ہوے گی ہر جنتی بغیر داڑھیوں ہوئے گا اے پکی گل جے کئیاں منہ تے ہاتھ پھیرے لے بھی موجاں لگ گئیاں ایتھے بھی کوئی نہیں تے اوتھے بھی کوئی نہیں ایتھے کچھ نہ کچھ کرنا پہے گا یہ تے پتہ ہے نا تے یقین ہے اللہ دے فضل نہ 100% تو زیادہ اسا حوض کوثر تے جانا ہے تے محبوب دے ہتھوں جام کوثر پینا ہے تے یار انج دی شکل بنا لئیے کہ جائیے تے مصطفیٰ پہچان لین کوئی میرا اپنا ہی آئے ہے ایسا نہ ہوئے خدا نہ خواستہ محبوب دے لاگے جائیے تے حضور پہچاننا نہیں نہ ہو تیری تے شکل ہی نہیں ساڑھے نہ رل دی مل دی تو آپ فرماؤ اللہ محبوب جیسا چہرہ بنان دی توفیق عطا فرمائے آمینہ دے لال علیہ السلام دے فرمان دا ترجمہ داڑھی مچو گولو شکل بے نیاز ہوے گی حسن یوسف دا داود دی آواز ہوے گی اور 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے 32 سالہ نبی علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے ہر جنتی اور خاص کر کے جیڑا پہلا گروہ پہلی جماعت جیڑی جنت دے اندر جانی ہے میرے آقا علیہ السلام فرماندے نے اونا دے چہرے 14ویں رات دے چاند دی طرح چمک دے ہونگے سبحان اللہ بلکہ ایک دوسری روایت بھی سننے والی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے ایک بڑے پیارے صحابی نے پیارے پیغمبر علیہ السلام دے بڑے پیارے غلام نے حضرت باجلی رضی اللہ تعالی عنہ بڑے نوجوان سن تے بڑے ہی خوبصورت سن نبی علیہ السلام انہاں نال محبت بڑی فرماندے پیار بڑا کر دے بلکہ میں پڑھے ایک سیرت دی کتاب اندر کہ ایک دفعہ نا نبی علیہ السلام تشریف لے گیا محلے دے اندر نا کسے دے کار کسے صحابی دے کار آقا تشریف لے گیا تے ہونتے خیر وہ دور لنگ گئے نا آج تو تھوڑا جا عرصہ پہلا بھی اسی ویندے ہوندے سا جماعت دا کوئی بزرگ آدمی کوئی نیک آدمی کوئی اللہ دا ولی کسے گھر تشریف لے ہوندے نا تے محلے چ جویں جویں پتہ لگدا لوگ انہاں دی زیارت واسطے ہوندے لوگ انہاں کولوں دعا کران واسطے ہوندے لوگ انہاں دی خدمت کرن واسطے ہوندے ہن تے ساڈے چوں ہر بندہ سمجھدا ہے میرے نال وڈا ولی کیڑا ہو سکدا ہے تے مینوں کسے کولوں دعاواں شواں دی خیر اون جی لوڑ کوئی نہیں نبی علیہ السلام نا محلے دے اندر ایک صحابی دے گھر تشریف لے گیا تے آمینہ دے لال علیہ السلام تشریف فرمانے محلے دے اندر جویں جویں لوکانوں پتہ لگا میرے پاک پیغمبر علیہ السلام دی زیارت واسطے تشریف لے آ رہے نے ویڑا بھر گیا گھر بھر گیا تے آخر تے میرے آقا علیہ السلام دے اے پروانے تشریف لے آئے کھڑے نے بہن واسطے جگہ کوئی نہیں تے نبی پاک علیہ السلام آپ دی محبت دا ذرا اندازہ فرمایا دے
اپنے ورکر نال پیار کنا فرماندے اپنے ورکر نال آقا محبت کنی فرماندے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دا اندازہ فرمایا جے اینج آقا نے اپنی نبوت والی چادر او چادر جنوں قرآن آندا ہے یا ایھا المزمل یا ایھا المزمل قم اللیل الا قلیلا وہ چادر میرے پاک پیغمبر علیہ السلام دے جنوں قرآن آکھیا یا ایھا المدثر قم فانذر وہ چادر میرے پاک پیغمبر علیہ السلام نے اس چادر نو فولڈ کر کے تے اپنے پیارے صحابی وال سٹے آپ فرماندے نے نو تھلے وشا کے تے اتے بہ جا میرے آقا علیہ السلام دا پروانہ تڑپ اٹھیا جلدی نال چادر نو اٹھایا اپنے سینے نہ لگایا نال عرض کردہ سونیو یہ چادر سینے نہ لگان والی ہے پیروں وچ وشان والی نہیں حضور علیہ السلام اپنے صحابہ دے درمیان تشریف فرما آقا جلوہ افروز نے آپ فرمائے چاند 14ویں رات دا چمک رہا نبی پاک علیہ السلام اپنے صحابہ نو فرما رہے نے صحابیوں جی اللہ دے پیارے نبی جی آپ فرما دے نے چاند ویندے ہو پہ جی آقا ویندے ہو پہ اکھا نو کوئی تکلیف تے نہیں جی سونے ہو نہیں آپ فرما دے نے جی میں آج چاند ویندے ہو پہ ایمیں جنت ویچ اپنا رب بھی ویکھو گے جی میں آج چان ویندے ہو پہ ایمیں جنت ویچ اپنا رب بھی ویکھو گے رب دا دیدار کرو گے پیسہ بڑا پیارا منزل ہوئے گا فرمان دینے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے پجی ہوئی مچی دی مہمانی ہوئے گی صدا رہن والی جوانی ہوئے گی ذائقے مچی دے لذیذ دے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور داڑھی مچ گولو شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور کڈیاں رب دیاں کرم نوازیاں بڑیاں ہی مہربانیاں مالک دیاں کھاندے ون تے سونے اوتھے پھال ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کھاندے ون تے سونے اوتھے پھال ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے میں قربان جاواں میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام آپ تے اللہ ذوالجلال دا قرآن نازل ہو رہا اور میں عرض کر رہا ہوں اے سونےو ساریاں ساڈے کول اللہ ذوالجلال دی طرفوں نعمتاں بھی نے اے ساڈے کول اللہ دیاں امانتاں بھی نے اکھ ساڈے کول اللہ دی نعمت بھی ہے اللہ دی امانت بھی ہے انہاں اکھاں نال قرآن ویکھیں گا امانت امانتی رہے گے انہاں اکھاں نال حدیث ویکھیں گا امانت امانتی رہ گے انہاں اکھاں نال ماں باپ دی زیارت کریں گا امانت امانتی رہ گے انہاں اکھاں نال استاد دا دیدار کریں گا امانت امانتی رہ گے انہاں اکھاں نال خیر محرم نو تکیں گا امانت وچ خیانت ہو جائے گے نوجوانوں میں رب دا واسطہ دے کے ایک عرض کرنا چاہنا ایسا نہ ہوئے کہ تیرے ہاتھ اندر تیرا موبائل ایک دور ہوندا سی جدوں کسے محلے دے اندر
کوئی سینما بنن لگدا تے سارے محلے والے اکٹھے ہو جاندے، بریلوی، دیوبندی، اہل حدیث سارے اکٹھے ہو کے تھانے چلے گئے، انہیں جی محلے چ سینما بنن لگا، ساڈی نسل تباہ ہو جائے گی، محلے سینما بنن لگا، یہ بڑی وڈی زیادتی، انہوں روکیا جائے۔ ہن ہر جیب وچ سینما ہے، ہن محلے دی گل نہیں، ہر جیب وچ سینما ہے۔ تے بندہ اپنے گھر بہ کے، اپنے کمرے چ بہ کے، اپنے بستر چ بہ کے اے ویندا پیا فیس بک اور تیرے اس موبائل تے، جتھے بہت سارے فوائد نے، اوتھے اس موبائل دے اندر دنیا بھر دی بے حیائی موجود ہے، اوتھے اس موبائل دے اندر دنیا بھر دی خباثت موجود ہے، دنیا بھر دی بدماشی تے فحاشی موجود ہے۔ رب دا واسطہ ہی نوجوانا اپنے باطن نو پاک کر لے، اے نہ سمجھے میں بند کمرے چ بہ کے جو مرضی ویکھاں، ایتھے باپ نہیں ویندا پیا، استاد نہیں ویندا پیا، بھرا نہیں ویندا پیا، کوئی یار سجن نہیں ویندا پیا، میں اپنے بند کمرے اندر یا اپنے بستر چ منہ دے کے جو مرضی ویکھاں، اللہ دی قسم ہے جتھے کوئی نہیں ویندا اوتھے کائنات دا رب پیا ویندا ہی۔ اپنا باطن پاک کر لے، اپنا ظاہر بھی پاک کر لے۔ ظاہر دے اندر تے لوگ ویندے نے اے بڑا وڈا نمازی ہے، لوگ ویندے نے اے بڑا تہجد گزار ہے، لوگ ویندے نے انہیں اپنے چہرے تے سنت رسول سجائی ہے، لوگ ویندے نے لوگاں نال میل ملن بڑا اچھا، لوگ ویندے نے اے دا کردار بڑا اچھا تے سچا ہے۔ ویکھی نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، کئی ایسے لوگ ہون گے انہاں دیاں نیکیاں پہاڑاں نالوں بھی زیادہ ہون گیاں، پر انج رب اڑا دیں گے ہوا منصورہ، جی میں ہوا دے اندر ہی ہر شے اڑا دیتی گئی۔ سونیوں کیڑے بد نصیب نے، فرمایا جیڑے کلیاں اللہ دیاں نافرمانیاں دی انتہا کر دینے۔ بچائیے اپنے آپ نو اینا برائیاں کولوں، بچائیے اپنے اکھاں، ساڑے کول اللہ دی نعمت بھی نے، اکھاں ساڑے کول اللہ ذوالجلال دی امانت بھی نے، انہاں نال قرآن و سنت ویکھیں گا امانت امانت ہی رہ گئے، کسے غیر محرم نو تکیں گا امانت وچ خیانت ہو جائے گی۔ پیر ساڑے کول اللہ دی امانت نے، انہاں پیران نال چل کے مسجد جائیں گا امانت امانت رہ گی، انہاں پیران نال چل کے قرآن سنن جائیں گا امانت امانت رہ گی، انہاں قدماں نال چل کے کسے ماڑے تے غریب دی خدمت کرن واسطے تعاون کرن واسطے جائیں گا امانت امانت ہی رہ گی۔ تے جے انہاں قدماں نال چل کے کسے تے ظلم کرن واسطے گیا، کسے تے زیادتی کرن واسطے گیا، کسے دا چگا لٹن واسطے گیا، ڈکیتی چوری کرن واسطے گیا، شراب خانیاں دی طرفے گیا، جوا خانیاں دی طرفے گیا، ہائے اللہ میری توبہ، کسے زنا دے اڈے تے گیا، قیامت دا دن ہونا اے میرے تیرے عذاب ساڑے تو اڈے ہاتھ جنہاں واسطے بڑیاں محنتاں کرنے، سردی آ رہی ہے کوئی کریم ایسی لبو منہ دی جلد جیڑی یہ خراب نہ ہوئے، ہاتھ خراب نہ ہون، پیر خراب نہ ہون، او جنہ واسطے انی حفاظت کرنا قیامت دا دن ہوئے گا۔ اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔
اللہ ذل جلال والی کرام فرما رہے نے فرمایا سی قیامت دے دن انہاں بد نصیباں دیاں زباناں تے موراں لگا دیاں گے انہاں دیاں زباناں تے تالے لگا دیتے جان گے انہاں دے خلاف انہاں دے ہاتھ گواہیاں دیں گے انہاں دے خلاف انہاں دے پیر گواہیاں دیں گے ہاتھ بول بول کے آکھن گے یا اللہ ساڈے نال انہیں فلاں جگہ تے تیریاں نافرمانیاں کیتیاں پیر بول بول کے دسن گے یا اللہ تیریاں نافرمانیاں واسطے فلاں فلاں جگہ تے ساڈے نال چل کے گیا اے ساڈے کول امانتاں نے انہاں امانتاں وچ خیانت نہ کرے آدے میں ایک اور گل کرنا چاہنا اولاد اللہ نے جے تینوں عطا فرمائی ہے اے اولاد بھی سونیو ساڈے کول اللہ ذل جلال دی طرفوں امانتاں نے انہاں امانتاں دیاں قدم قدم تے حفاظتاں کرنیاں نے اے تے اسی سارے آنے علماء کرام کو اسی سندے رہنے ہیں کہ اولاد نیک ہوئے بچے نیک ہون تے مرن دے بعد بچہ جیڑی نیکی کرے گا اللہ ماں پیانو او دا ثواب ضرور عطا فرمان گی صدقہ جاریہ جنہوں آندے نے تے ایک گل سونے ذہن چ رکھ لو ایک گل اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر لو اگر تیری میری وجہ تو ساڈا بیٹا ماں باپ دی تربیت دی وجہ تو قرآن دا حافظ بندا ہے ماں باپ دی تربیت دی وجہ تو قرآن دا قاری بندا ہے ماں باپ دی تربیت دی وجہ تو دین دا خادم تے دین دا عالم بندا ہے اے ماں باپ مر جان قبراں چ چلے جان میں آنا اولاد نہ بھی دعا کرے اے جیڑی بھی نیکی اولاد کرے گی اللہ ماں پیانو برابر دا اجر و ثواب عطا کر دے رہیں گے تے جے خدا نخواستہ اللہ نہ کرے ہزار بار نہ کرے اگر ماں باپ دی وجہ تو اولاد برے کاماں وچ لگ گئے اولاد پیڑے پاسے پہ گئے باپ دی وجہ تو باپ شرابی ہے تے بیٹا ویکھ کے شراب پین لگ پیا باپ جوئے باز ہے بیٹا انہوں ویکھ کے تے جوا کھیلن لگ پیا باپ زنا دے اڈیاں دا گھاتی ہے تے بیٹا بھی اسی نقش قدم تے چل دا پیا خبردار یاد رکھیں گل پلے بن کے لے جا تیری وجہ تو تیرا بیٹا شرابی بن گیا خدا نخواستہ تیری وجہ تو تیرا بیٹا جوئے باز بن گیا تیری وجہ تو تیری اولاد دین تو متنفر ہو گئے مرن دے بعد تیری اولاد جنیاں برائیاں کرے گی قبر وچ تینوں برابر گناہ دا او اللہ دی طرفوں عذاب لبدا رہے گا دعا فرماؤ اللہ ساڈیاں اولاداں نو دیندار بنا دے قرآن دے حافظ بنا دے اللہ قرآن دے قاری بنا دے اپنی اولاد اور اولاد واقعتانی اللہ ذل جلال دی امانت ہے مینوں یاد آیا نبی پاک علیہ السلام دے ایک صحابیہ نے حضرت ام سلیم انہاں دا نام ہے رضی اللہ تعالی عنہ حضرت ام سلیم انہاں نو پیغام نکاح بھیجیا حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نے کہ میں تہاڈے نال نکاح کرنا چاہنا ماں جی نے اگوں جواب دیتا بھی میں مسلمان ہاں کلمہ گو ہاں تسی کفر دی حالت چو تے میں تہاڈے نکاح شرعی طور تے نہیں آ سکتی کچھ وقت دے بعد انہاں پھر پیغام نکاح بھیجیا انہاں پھر معذرت کی تھی انہاں پھر پیغام نکاح بھیجیا تے ماں جی نے جواب دیتا فرمان لگیاں گل اے وے اگر تسی مسلمان ہو جاؤ تے میں وعدہ کرنیاں نکاح بھی کر لواں گے اور اگلی گل اے وے تواڈے کولوں علیحدہ حق مہر دا مطالبہ نہیں کراں گی تیرے اسلام نو میں اپنا حق مہر بنا لواں گی آج بھی نا کئی ایسے کرانے ہیں نے مولانا مینوں ایک نکاح پڑھان دے موقع تے جانا پیا انہیں کہا جی حق مہر کی ہے انہیں کہا جی ساڈی بیٹی نے ترجمہ نہیں پڑھیا اینوں ترجمہ پڑھا دو اے یہ دا حق مہر
ساڑی بیٹی نے قرآن حفظ نہیں کیتا، ساڑی بیٹی نو حفظ کرا دیو، یہی وہ دا حق میں رہے۔ آمینہ دے لال علیہ السلام دی صحابیہ مرضی رب العالمین دی۔ کچھ وقت دے بعد حضرت ابو طلحہ مسلمان ہو جاندے نے رضی اللہ تعالی عنہ، تے پھر جناب حضرت ماں جی ام سلیم آپ دے نکاح دے اندر آ گئیاں۔ رب العالمین نے بڑا پیارا خوبصورت جا بیٹا عطا فرمایا۔ اللہ دیاں مرضیاں، بیٹا بیماری دی حالت، بیماری دی کیفیت دے اندر حضرت ابو طلحہ آپ سفر تے روانہ۔ ہن ظاہر بات ہے گھر اندر کوئی ایک جی اگر بیمار ہوئے تے ہر ویلے سارا ٹبر تے کول نہیں بہ سکدا۔ حضرت ابو طلحہ سفر تے روانہ ہوئے نے، واپس جدو رات دے کچھ حصہ گزرن دے بعد تشریف لے آئے۔ اللہ دیاں مرضیاں، آپ دے آن تو پہلا بچہ فوت ہو چکا ہے، تے حضرت ماں جی ام سلمہ دا حوصلہ ویکھیا دے۔ میں کہا کرنا وا یار ماں تے ایسا اللہ نے وجود بنا ماں پیاں دے تے حوصلے اللہ نے اولاد دے مسئلے چ انج دے بنائے نے۔ ماں تے اپنے بچے دا بخار برداشت نہیں کر پاندی، ماں تے اپنے بچے دی بیماری ویندی ہے تے پریشان ہو جاندی ہے۔ یار اس ماں دا بھی ذرا حوصلہ ویکھو نا، بچہ فوت ہو گیا تے اپنے گھر والیاں نو فرمان لگیاں میرے شوہر واپس تشریف لے آن والے نے تے میرے خامد نو بچے دی وفات دی خبر کوئی نہ دے وے، میں آپ اپنے بچے دی وفات دی خبر دے آنگے۔ رات دے کسے حصے اندر جناب ابو طلحہ واپس تشریف لے آئے۔ آؤندیاں پریشانی تے ہے سینا، آؤندیاں فرمان لگے بچے دا کی حال ہے، تے ماں جی دا جواب بڑا مبہم جیا۔ فرمان لگیاں اگے نالوں سکون وچ، اگے نالوں سکون وچ۔ او نہ سمجھے ابھی بیمار سی، بڑا پریشان سی، ساواں اکھڑیاں سن، ہو سکتا طبیعت بہتر ہو گئی ہوئے، آرام کر رہا ہوئے۔ اس حالت دے اندر اپنے خامد نو کھانا پیش کر دیا نے۔ اس حالت دے اندر میاں بیوی رات بسر کر دے نے۔ فجر دا وقت ہویا، نبی پاک علیہ السلام دا پروانہ مسجد دی طرف جان لگے نا۔ انج اللہ والی نے نیک بیوی نے رستہ روکیا، فرمان لگیاں سرتاج جی ایک جاندیاں مینو مسئلہ تے دس جاؤ، اگر کوئی کسے کول امانت رکھے تے کچھ عرصے دے بعد اپنی امانت دی واپسی دا مطالبہ کرے، اے دسو بھئی او دی امانتوں نو واپس کر دینی چاہی دیئے کہ نہیں؟ اے مسئلہ ذرا مینو دس جایا دے۔ فرمان لگے اللہ علیہ تینوں پتہ نہیں مسئلے دا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اگر کوئی امانت کسے کو رکھے تے جدو اپنی امانت دی واپسی دا سوال کرے، مطالبہ کرے، فوراً او دی امانت او دے حوالے کر دے ہو۔ تے کہن لگی سرتاج پھر گزارش وے ساڈا بیٹا ساڈے کول اللہ دی امانت سی۔ اے بھی ماما دے حوصلے نے، ساڈا بیٹا ساڈے کول اللہ دی امانت سے۔ سرتاج اللہ نے اپنی امانت نو واپس لٹا لیا، ہن پریشان نہ ہویا دے۔ میرے آقا علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے، رات دا سارا قصہ سنایا، نال بیٹے دی وفات دی گل سنائی۔ نبی پاک علیہ السلام بھی بڑا تعجب فرماندے نے، ایڈا ایک ماں دا حوصلہ بھی ہو سکتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے آسمانہ دی طرف نگاہاں اٹھائیاں تے آپ نے برکت دی دعا فرما دیتی ہے، مرضیاں رب دیاں فیصلہ بادیوں اللہ نے اسے حمل وچوں بیٹا عطا فرما دیتا ہے۔ تے حضرت ابو طلحہ اس معصوم بچے نو لے کے میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر حاضریاں دیندے نے۔
یار کڈے ہی خوش نصیب وہ لوگ نے اج اسی تلاش کرنے ہاں. لو جی ویکھو عرصے بعد اللہ نے بیٹا عطا فرمایا, 3-4 بیٹیاں بعد اللہ نے بیٹا عطا فرمایا جی. خوشی دا موقع لبوں کو نیک آدمی تلاش کرو. مولانا سردار عابد کو لو گڑتی دعاؤ, فلاں شیخ الحدیث بڑے عظیم انسان نے انہاں کو لو گڑتی دلواؤ, فلاں حضرت صاحب بڑے اللہ دے ولی نے انہاں کو لو جا کے گڑتی دلاؤ. اور یارو کڈے خوش نصیب نے جنہ دے بچیاں نو گڑتی بھی دیندا تے آمینہ دا در یتیم دیندا. میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت دی اندر حاضر ہوئے, بچے نو چکیا آکے نبی پاک علیہ السلام نو عرض کر دینے حضورے نو گڑتی دے دیو. نبی علیہ السلام کھجور لے کے نا تے انو چتھیا چبایا تے چبا کے پھر اس بچے دے منہ دے اندر پا چھڑی. تے تو انو پتہ ہے نکا بچہ منہ کو چیز جائے میٹھی چیز پھر وہ پچوکے مار دے. حضور علیہ السلام ویکھ کے مسکرا کے فرماندے نے انصاریاں دا بال ہے نا کھجور بھی بڑے شوق نال چتھدا پیا, کھجور بھی بڑے شوق نال کھاندا پیا. اللہ اللہ آمینہ دے لال علیہ السلام نے گڑتی دیتی تے نال محبوب نے برکت دی دعا فرما دیتی ہے. صحابہ دے نے اساں ویکھے آئے اللہ نے اینو 9 پتر دیتے نے. کنے 9 پتر دیتے نے. اور اس تو بھی اگلی گل 9 دے 9 قرآن دے حافظ بن گئے نے. 9 دے 9 قرآن دے حافظ بن گئے نے. اللہ دا واسطہ دے اپنی اولاد وچوں رب نے جنی اولاد عطا فرمائی ہے اللہ نے بیٹے عطا فرمائے نے. 2 پتر نے تے 1 نو قرآن دا حافظ بنا دیو, 4 بیٹے نے تے 1 نو قرآن دا خادم بنا دیو, بیٹیاں نے تے 1 نو قرآن دی قاریہ تے قرآن دی حافظہ بنا لو. مر سارے جانا صدا کسے دنیا تے پہ نہیں رہنا. کوئی ایک تے بچہ انج دا چھڑ کے جائیے ساڑھے مرن دے بعد کدی تے رات دے سناٹے اندر ہاتھ چک کے جدو سارے ستے ہون 2 رکعتاں مالک دے سامنے پڑھ کے ہاتھ چک کے آکھے رب رحمہما کما ربیانی صغیرا. کوئی ایک بچہ تے انج دا چھڑ کے جائیے ساڑھے مرن دے بعد ساڑھیاں دعاواں, ساڑھے مرن دے بعد ساڑھے واسطے التجاواں, ساڑھے مرن دے بعد اپنے مالک دے سامنے ساڑھے واسطے مالک کولو التجاواں کردہ بچہ نظر آئے. اس واسطے امانت نے ساڑھے کول اولاد بھی ساڑھے کول اللہ ذوالجلال دی امانت ہے. انہاں بچیاں نو دین والے پاسے لگاؤ, انہاں بچیاں نو قرآن والے پاسے لگاؤ, قرآن حافظ بناؤ, قرآن دے قاری بناؤ. آفیندے نہیں جے یار کڈے خوش نصیب وہ لوگ نے پتر مسلے تے کھڑا قرآن سناندہ پیا تے پیو پیچھے کھلو کے تراویاں پڑھدا پیا. اے معمولی اعزاز نہیں دے, اے بہت بڑا اعزاز ہے, بہت بڑی خوش نصیبی ہے. بیٹا مصلی رسول تے کھڑا ہوئے تے باپ پیچھے قرآن سندا نظر آئے, بیٹا ممبر رسول تے کھڑا ہوئے تے باپ سامنے بہ کے قرآن و سنت دا پیغام تے قرآن و سنت دیاں آوازاں سندا ہوئے. اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے ان امانتاں دا تذکرہ فرمایا ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلہا واذا حکمتم بین الناس ان تحکموا بالعدل ان اللہ نعم ما یعظکم بہ ان اللہ کان سمیعا بصیرا. اللہ ذوالجلال اگر توفیق عطا فرما دے تو بہت بڑی خوش بختی اور بہت بڑی خوش نصیبی ہے کہ انسان اپنی اولاد نو
دیندار بنا لے، قرآن و سنت دا عامل بنا لے، کتاب و سنت دا تابعدار بنائے، انشاءاللہ دنیا دے اندر بھی عزت عظمت ملے گی، اور کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی سرخروئی نصیب ہوئے گی۔ اللہ منو تو آنو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک۔ ساڑھے محترم بھائی عثمان صاحب، انہاں واسطے دعا فرمانا اللہ انہوں نے مکمل شفا عطا فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اذہب الباس رب الناس واشف انت شافی، لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڑھے تمام بیمارانوں شفاء کامل نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، شہاب اولادانوں نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڑیاں اولادانوں اپنے دین دے خادم بنا، میرے مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں، موت آئے تے کلمہ نصیب فرما، خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما، قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں جام کوثر نصیب فرما۔ اللہ رمضان المبارک دیاں رحمتاں برکتاں اللہ سانو اپنے دامن دے اندر سمیٹن دی توفیق عطا فرما۔ یا رب العالمین اسی بڑے گناہگار خطاکار سیاکار، مولا اپنی رحمت نال ساڑیاں خطاواں تو درگزر فرما، اللہ ساڑے عیباں دیاں پردہ پوشیاں فرما، میرے مولا ساڑے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما۔ اللہ کئی والدین اپنے اولاداں دے رشتیاں تو پریشان نے، اللہ بہتر اسباب پیدا فرما، یا رب العالمین اپنے فضل نال بہتر اسباب پیدا فرما۔ اللہ اپنی رحمت نال ساڑی دنیا آخرت نو بہتر فرما، میرے شاہ ساڑا ایمان یقین ساڑے نالوں وڈا گناہگار کوئی نہیں، تیرے نالوں وڈا بخشن ہار کوئی نہیں، بخشن ہارا اپنی رحمت نال ساڑے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما۔ اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما، مولا جے نو آباد رکھ دینے تو نہ دے گھرانو آباد فرما۔ رمضان المبارک دے اس بابرکت مہینے اندر تیرا قرآن سنایا گیا، تیرا قرآن سنیا گیا، اللہ سنن سنانو قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ اللہ میرے ملک دے چپے چپے دی حفاظت فرما، ذرے ذرے دی حفاظت فرما، میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ۔ بلال صاحب انہاں دے بچیاں واسطے اور باجی محترمہ فوزیہ انہاں دے بچیاں اور دیگر تمام واسطے دعا فرماؤ، اللہ ساڑے سارے اندیاں اولاداں نو نیک بنائے، اللہ ساڑیاں اولاداں نو دیندار بنائے، اللہ کتاب و سنت دے عامل بنائے، اور میرے مالک ساڑیاں اولاداں نو ساڑے واسطے بہترین ذریعہ نجات بنا۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ اجمعین، آمین۔